وچ ایٹم پایا ٹکا؟ ہاں، ٹکا وچ پایا۔ ایٹم نہیں پایا؟ ہاں جی، ایہہ پایا۔ تینوں پتہ میرے منہ چ پانی آ رہیا، چھیتی آ جا، سال ہی لا دتا توں۔ چل، میں جنت دی نا اوہ بند جتی پائی ہوئی سی، میں اوہ لاہندی سی، میں کہیا، امی کہندی گرمی ہے، ہیٹ پہنچے گی۔ تہاڈی کیہڑی سم ہے؟ آہ تاں میری اگلی۔ آہ اگلی سم ہے تہاڈی؟ ہاں۔ تے نویں سم کتھے ہے؟ تے اوہ وچ موبائل دے نہیں ہے۔ ایہہ تاں پرانی۔ لو جی، ایہہ امی دی سم ہے موبائل چ۔ ہاں، ایہہ پرانی ہے۔ ایہہ پرانی سم ہے۔ میری سم، ایہہ تہاڈی سم ہے؟ ہاں۔ تے میری سم کتھے نیں؟ مینوں کی پتہ تیری کدے ہے۔ لو جی، ایہہ امی دی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ الحمدللہ جی، گھر دے کم شم کر کے تے برتن وغیرہ جلدی جلدی دھو کے نا رکھ لئے۔ ہن اسی نا جنت نوں وی لے کے جانا وا۔ لو جی، جنت گل دی نا طبیعت جیہڑی نا ٹھیک نہیں ہوندی ہیگی تے 2 مہینے دے وچ نا تن چار واری جیہڑا نا ایہدا طبیعت جیہڑی خراب ہو جاندی ہے، نزلہ زکام تے چھاتی چ بلغم جام جیہی ہو جاندی ہے تے بہت زیادہ پریشانی بندی ہے۔ ہن ایہناں نوں فیر لے کے جاندے آں، چیک اپ کروا کے لیاندے آں تے باقی سب نے دعا کرنی ہے انشاءاللہ۔ راتی وی اسی لے کے گئے سی تے اوہناں نے کہیا سی صبح تسی فیر ایہنوں لے کے آنا وا۔ تے ہن فیر ایہنوں لے کے چلدے آں۔ تیار شیار میں ایہنوں کر دتا، نوا کے نا فریش کر دتا۔ وہ لے کے آؤ، رومال لے کے آؤ، یہ لے کے آؤ، یہ پکڑو۔ ہاں جی۔ ہاں جی۔ ہاں جی۔ چلتے ہیں، چلتے ہیں۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ لو جی، امی دی ہن طبیعت دا پچھدے آں، سانوں تاں پتہ لیکن تہاڈے سامنے پچھدے آں کداں۔ دراصل جی امی نوں چوٹ دے نال نال جی نزلہ، زکام، فلو، بخار، کھانسی، ہلکا پھلکا ایہہ ہو گیا۔ بخار تے نزلہ ویسے ہی بخار ہی ہوندا، ایداں ہی ہے نا؟ تے اوہدا درد توں کیویں امی ہن؟ کوئی ہن خیر، تھوڑی خیر سلا تھوڑی جیہی۔ تھوڑی جیہی خیر سلا ہے۔ جدوں درد سی ماں انج اٹھ کے بہہ ہی نہیں سی سکدے۔ ہن تری پھردی ہے جی، سر چ کنگھی پھیری ہے ماں نے، وال بنائے، گت بنائی، وال شال کنگھی کیتی تے واک شاک وی کیتی، مطلب کہ اچھی۔ ہور؟ واک شاک۔ واک شاک ہی کہہ رہیا میں، کیہڑا کوئی ہور؟ نہیں، ہن ماشاءاللہ جی ٹھیک ہے لگدا۔ ایداں ہی ہے نا امی؟ صحیح گل، ایماندار، ایتھے میرے پنڈے تے ہتھ رکھو بھئی ول ہو نہ ہو۔ پنڈے تے ہتھ رکھو، ول ہو۔ کہندی بس کرو۔ جسم تے ہتھ رکھو، پنڈا جی پنجابی جسم نوں کہندے، تے امی نوں پنڈا ہی سمجھ آنی۔ صحیح ہے ہن؟ ہاں، چلو ٹھیک ہے۔ دوائی کھا لئی اج دی؟ پٹی وی ہن لا دتی امی دی۔ میں کہیا ہن تھوڑی ریلیکس کرو۔ جنت کہندی بس، بس۔ ہاں، نال جی جنت گل نوں جی اسی لے چلے آں، ایندی سمجھ نہیں آندی، 2 مہینے دے وچ تیسری چوتھی واری نزلہ، فلو، زکام، کھانسی ہو گئی اینوں۔ بس، بس۔ ہن جی اینوں جیہڑا ہے نا باپ دی مانی اسی اودھر لے چلے آں۔ نالے آہ شاپر کدھروں اکٹھے کر لیا؟ ایہہ جنت دے نا کپڑے سیگے نا، جیہڑے لئے سی آپاں نویں۔ ہاں، اوہ چھوٹے ہو گئے نیں جی کپڑے تے نالے جتیاں وی چھوٹیاں ہوگیاں۔ اوہدے چھوٹے ہون the reason ایتھے اینوں کی کہندے آ؟ واکر۔ واکر دے وچ جنت نوں پایا، 5 دناں دے وچ جنت دا پیر وڈا ہو گیا، جتیاں چھوٹیاں ہو گئیاں، بڑی ٹائٹ ہو کے ہوندیاں۔ نہیں، وچ واکر تے نہیں ہویا، زمین تے تر تر کے۔ تے اوہی نا، پیر زمین تے ہوندا، کھلا ہو گیا پیر۔ اماں دی دیکھو کنگھی، امی جان دے کنگھی شنگھی پھیر کے ایتھے رکھدے ہیں۔ میں کہیا سیانے بندے پتہ کی کہندے؟ کہندے نیانیو، ننگے پیریں نہ جایا کرو، پیر لمبے ہوندے آ، تہاڈے نال دی جتی نہیں لبھنی، لوہے دی بنوانی پینی۔ تے فیر ایہدے تاں پیر لمبے ہو گئے۔ امی، آ جاؤ اندر، کنڈی لا لو، اسی ڈاکٹر کول بھاپ دوائی آئیے۔ باہروں تالا دتی جائیے۔ امی، کوئی گل کرن والی، وسدا گھر، وسدے گھر دے جندرے چنگے ہوندے امی تالے؟ ہائے ہائے، آ جا میری ماں، پیاری ماں، آ جا میری نصیباں والی ماں، آ جا۔ لے مقدسہ، دو نینہاں تیریاں آ گئیاں۔ بڑی پسند ہے۔ نینہہ بڑی پسند آئی ہے۔ بہت۔ اوہ جدن اچی نیویں۔ آہ دیکھو نا جی، دو نینہاں ہیگیاں۔ اوہ نینہہ جیہڑی سی نا فیر وی نارمل جیہی سیگی، آہ جیہڑی زیادہ سوہنی، کیوں؟ ایہدے ایداں گول گول۔ اک ہیگی سدھی۔ ہیگی وی سدھی ہے تے اتوں چھتری طرح وا، اتوں چیزاں ٹنگیاں سوہنیاں وی لگدیاں۔ امی نوں وی بڑی پسند آئی۔ ہاں امی، نینہہ سوہنی ہے نا؟ بالکل سدھی ہے۔ ہن سدھی ہیگی، اوہ ونگی جیہی ہے سی، ہے نا؟ اوہ آئے ونگی۔ ہاں، اینوں رنگ شنگ کراں گے، انشاءاللہ سوہنی ہو جائے گی، فیر اینوں لاواں گے۔ دو نیں، اک اوتھے لا لواں گے، اک ایتھے ہور لا لواں گے۔ ایہناں نوں نا آپاں ایداں کراں گے، جیہڑی ڈنڈی کلر آ نا، اوہنوں ساریاں نوں اکو جیہا کراں گے، تے جیہڑی ایہناں دی آہ اپر چھوٹیاں نا جنہاں تے بٹن نیں، ایہناں نوں علیحدہ کراں گے، فیر ایہہ زیادہ خوبصورت لگے گی رنگ۔ آئے ایتھوں۔ ایہہ ایہدے توں چھلکا بکریاں نے چھل دتی، یعنی بکریاں کھا گئیاں۔ آہ اوداں دی اوداں سی۔ چل چھیتی کر، کنڈی کھول، دیر ہون ڈئی۔ ایہہ ننگیاں ہو جاسن۔ نہیں ہوندیاں۔ ایٹم پایا ٹیکہ؟ ہاں، ٹیکہ وچ پایا۔ ایٹم نہیں پایا؟ ہاں جی، ایہہ پایا۔ ایہہ پتہ نہیں 8-10 قطرے پائے نیں۔ نہیں، اک راتی وی کروایا سی۔ راتی تسی آئے یا جاون لگے؟ ہاں جی، ہاں جی، اسی سی۔ او منہ چ نہیں پانا پت، منہ چ نہیں پانا، ایہہ لے۔ ماشاءاللہ جی، جنت گل نا رستے چ سو گئی اے تے ہن ایہنوں جا کے سدھی چارپائی تے پا داں گے۔ آدھا نالے کم شم شروع کراں گے۔ جی، اوہ نظر آ رہیا اے، پتہ نہیں موسم دے وچ اتے دھند اے کہ مٹی، گرد و غبار اے، ایداں لگ رہیا جداں ہنیرا ہون والا، شام ہو گئی اے، ہے نا؟ تے ماشاءاللہ جی، نالے نا جنت گل دے نا کپڑے وی چینج کر لئے تے جتی وی چینج کر لئی۔ جتی دیکھو ماشاءاللہ جیہڑی پہنی ہوئی اے، دیکھو کنی پیاری اے۔ اوپر نالے بھالو وی بنیا، ٹیڈی بیئر۔ کیسی امی جتی؟ میں کہیا نال ای نا پا ای دیو ایہدے۔ صحیح نہیں؟ تے اوہ ہن اتار لئی؟ ہاں جی، بدلا لئی سیگی اوہ واپس کر کے تے فیر آ لئی۔ پیسے لئے اس؟ نہیں۔ اوہناں دے وچ ای اے جتی۔ اوہ دے کے تے لے لئی۔ اوہ دے کے تے لے لئی، ودھ نہیں دتے پیسے۔ جیہڑی دوئی اتھے گٹ ملی آئی۔ اوہی۔ نہیں سچ، ایندا آپاں دوسری جتی دا ودھ نہیں دتا، ایہدا دتا 150 روپیہ۔ اچھا۔ ہاں، ایندا 150 روپے دتا۔ اوہ جیہڑی دوجی جتی لئی سی نا آپاں، اوہ کتھے اے؟ ایہہ برابر پیسیاں چ دتی سانوں جی اوہناں۔ جنے دی لئی سی اونے دی۔ ہاں، جنے دی اوہ دوجی لئی سی، ایہہ وی اونے دی۔ کوئی پیسے پوسے نہیں۔ ایہدے چ کوئی پیسے نہیں۔ نہ ای جیہڑا سوٹ بدلیا، اوہدے کوئی پیسے ودھ لئے اوہناں، تے نہ ای اس جتی دے۔ صرف ایس جتی دے 150 روپیہ زیادہ دتا جیہڑی آہ پئی۔ ویسے وی کپڑے دی سی نا، تے اگر ایہہ نیچے چلدی نا تے اوہ پھٹ جاندی۔ ایہہ واش ایبل ہیگی، اوہ واش ایبل نہیں سی ہیگی۔ ایہہ جتی جیہڑی نا نرم ہیگی وچوں، نرم اے۔ اوہ لائٹاں دیندے سی، میں کہیا لائٹاں دے سانوں شوق نہیں ہیگا، نہ اجے بچی نوں شوق اے، نہ اوہنوں پتہ ہوندا۔ تسی ایہہ ای دے دیو۔ سوہنی۔ سوہنی اے نا؟ دھوواں گے تے صاف ہو جائے گی۔ کی بیٹا؟ گلو اور گڈا۔ گلور نہیں اے۔ راضی ایں؟ امی کہندی گلر بیٹھا، گلر۔ ہن کی؟ گڈر نہیں، گلر۔ ہن گلر تاں کئیاں لوکاں نوں سمجھ نہیں آئی ہونی۔ یعنی کہ کتی دا بچہ چھوٹا جیہڑا ہوندا نا جی، اوہنوں گلر کہندے نیں امی ہوری۔ کیتا نا، اوہ تہانوں شیئر کردے کس طرح نال۔ ایہہ سوٹ جیہڑا نا، ایہہ جی ہیگا ٹراؤزر۔ ایہہ کنے دا ملیا؟ ایہہ نہیں امی پتہ۔ ایہدی شرٹ بڑی کمال دی، شرٹ ڈیزائن بڑا پیارا ہیگا امی۔ آہ دیکھو نا، ایہدے بازو نہیں ہیگے۔ آہ اوپر شرٹ جی، ایہہ دیکھو، ایہہ بازو نہیں ہیگے ایہدے، ہے نا؟ ایہہ دیکھ، ایہہ کی، اس شرٹ دا پتہ نہیں ناں کی اے۔ ایہہ دیکھو انج، تے آہ ایتھوں ایہہ ٹانکا جیہا لایا اوہناں نے ایدھر۔ ایہہ تے آہ بازو، ایہہ کیپ نال اے۔ تے آہ تھلے شرٹ ہیگی ایہہ۔ ایہہ کنے دی ملی؟ امی، ایہہ پتہ نہیں ہن سانوں نہیں پتہ اوہ سوٹ کنے دا پچھلا لیا سی تے ایہہ بدلایا اوہناں، بس سانوں آہ پسند آیا تے اسی لے لیا۔ میں کہیا چینج نہ، دوسرا چینج کر لو، جیہڑا پسند آوندا لے لو۔ ہاں، اسی سمجھیا کچھ گھٹ ودھ ہوئے گا تے لے دے لین گے، لیکن اوہناں کہیا جی پورے ہو گئے تہاڈے پیسے۔ ہن ایہہ پتہ نہیں اوہ مہنگا سی یا ایہہ مہنگا سی، یا اوہ سستا سی یا ایہہ سستا، ایہہ پتہ نہیں، اللہ ای جاندا۔ پتہ نہیں اوہ کنے دا لیا سی، نہ سانوں اوہ چیتا نہ ایہہ چیتا۔ ہاں۔ چلو۔ دکاناں تے ایداں ای ہوندا بازاراں دے وچ، جتھے تکا لگ گیا اوہناں دا لا لیا۔ کیہڑا آپاں نوں دسیا اوہناں نے؟ لے موبائل دی سم۔ سم تے تہاڈی کیہڑی سم اے؟ دکھاؤ۔ تہاڈی سم کیہڑی امی، دکھاؤ، تہاڈے موبائل چ کیہڑی سم پئی ہوئی اے؟ مینوں 300۔ نہیں، کھول کے دکھاؤ نا، کیہڑی سم اے تہاڈے موبائل چ؟ اوہ موبائل اوہدی اوتھے۔ نہیں، تہاڈی سم کیہڑی اے؟ آہ تاں میری اگلی۔ آہ اگلی سم اے تہاڈی؟ ہاں۔ تے نویں سم کتھے اے؟ تے اوہ وچ موبائل دے نہیں اے؟ باہر کڈھ کے مینوں دیو۔ ایہہ تاں پرانی۔ لو جی، ایہہ امی دی سم اے موبائل چ۔ ہاں، ایہہ پرانی اے۔ ایہہ پرانی سم اے۔ میری سم، ایہہ تہاڈی سم اے؟ ہاں۔ تے میری سم کتھے نیں؟ مینوں کی پتہ تیری کدے۔ لو جی، ایہہ امی دی سم اے۔ امی کہندی اے کہ ایہہ اس موبائل چ پا دیو۔ اس چ کڈھ کے پا دیاں کہ اوسے موبائل چ رہوے؟ اوہ اوہدی اے تے ایہہ ایہدی اے۔ ایہہ ایہدی سم، تہاڈی سم آہ وا؟ ہاں، تے اوہدی اوہدے۔ چلو ٹھیک اے۔ لو جی، امی میری اینی بھولی، کہندی آہ سم میری اے۔ ایہہ سم نہیں ہوندی ماں، ایہہ بیٹری اے۔ ہاں، بیٹری اے نا۔ ہاں، تے ہن بیٹری لیا۔ اچھا، ملنگ۔ دیسی لوک، دیسیاں گلاں۔ ہائے ہائے، رحمتاں دیاں چھلاں۔ ہن آ سدھی کیویں پٹھی پاواں، کیویں پاواں؟ ایہہ سدھی پٹھی جیویں دل نے پا دیو۔ نہیں، جنگل دے بادشاہ ہو تسی، جیویں مرضی پائے۔ سجی آ کراں کہ آ ہیٹھاں کراں؟ ہاں، ہیٹھاں کر دیو۔ ہاں، پاؤ۔ مینوں پیسے گھتا لیا دیندے۔ ایندے چ؟ ہاں۔ اچھا، گھتا دینا۔ سرکار مقدس، جنت ستی پئی تے میں آٹا جا کے لے آواں۔ ٹھیک۔ ہاں، پیسے دے دے مینوں۔ ٹھیک۔ میں آٹا لے آواں تے فیر تہانوں پیسے پا دے۔ میں اگے تاں صحیح آ۔ تے جیویں کڈھی نے اوداں پاؤ۔ میں کیویں کڈھاں گتا؟ ایہہ ایداں پینی سی، ایداں کر کے۔ ایہہ ہن سم تہاڈی پے گئی، ٹھیک ہے؟ ہاں، تے وچ سے گتا دے پے۔ پیسے؟ ہاں۔ میں چلیا آٹا لین، تہاڈے پیسے وی پوا آؤنا وچ ایندے۔ ہاں۔ چلو جی۔ مقدس، آٹا آ گیا۔ لا لواں، چیک کر، آٹا اوہی ہے یا کوئی ہور آ؟ الحمدللہ جی، جتی میں جنت نوں پوا کے نا، ستی پئی سی پہلے تے ہن اٹھائی ہے تے جتی پہنا دتی۔ میں کہیا اس ٹائم نا زمین ٹھنڈی ہو جاندی ہے تے فیر میں جتی پوا کے فیر ایہدے وچ پاؤنی۔ چلو جی، ہن کھیڈیاں کرو۔ لو جی، ماشاءاللہ، آٹا میں پا دتا۔ آٹا دیکھن نوں تاں سوہنا لگ رہیا، کیونکہ آٹا جی اسی چکی چینج کر لئی ہے، کیونکہ پچھلی وار جیہڑی چکی توں آٹا لیا سی نا جی، اوہ صحیح نہیں سی۔ اس توں پچھلی وار جیہڑا لیا سی، اوہ صحیح سی۔ فیر اس چکی توں جا کے جی میں آٹا لے کے آیا۔ لو جی، جنت بیٹا، شام ہو گئی اور جنت کی مما جی بنا رہی ہے روٹی۔ یہ دیکھیں، یہ سامنے بنا رہی جنت کی مما روٹی۔ ہاں جی، جنت کی مما، کتنی دیر ہے؟ بس۔ ہو گئی؟ تھوڑی دیر۔ اوکے۔ امی، ایہدے چ پانی ایدھر پیا جے، ایہہ نہیں تہاڈے کول چکی جانی۔ ایہدے چ پانی تھوڑا ایہہ چک لو میرے کول، یا تے جنت پھڑو تے میں تہانوں پا دینا۔ پھڑو تے میں تہانوں پانی پا دینا۔ بیٹا، میں دادو کو پانی ڈال کے دے رہا ہوں، بڑی امی کو، ہیں؟ لو جی، کھاؤ ہن روٹی۔ تے جدوں دوائی لینی ہووے، پانی مینوں دسو، تہانوں ہور دے دیاں گا، ٹھیک ہے؟ روٹی کھا لو، تازہ تازہ روٹی تے گرم گرم سالن۔ بہہ، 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 بہہ۔ لو، یہ دادو سے روٹی پکڑو جنت۔ ہاں، شاباش۔ کھا لو، کھا لو بیٹا، روٹی کھا لو۔ ہاں، کھا لو، کھا لو، اجازت ہے۔ ماشاءاللہ جی، پہلے تے اسی کھانا کھادا نا تے سالن جیہڑا نا ختم ہو گیا سی تے ہن روٹی جیہڑی بچی ہوئی سی نا، تے ہن آپی نے جیہڑا، تہانوں کہ پتہ وا کہ ساگ اسی لیاندا سی تے اوہ آپی نوں دتا سی تے آپی نے ماشاءاللہ بنا کے ساگ سانوں ویسے تڑکنے والا وی دتا وا تے جیہڑا تڑکا لگا کے دیسی گھی دے نال تے دتا۔ ہن ایہدے نال روٹی کھاواں گے۔ چلو، روٹی دا وی جگاڑ ہو گیا جی۔ ایہہ جیہڑا ساگ ہے نا، ایہہ تڑکا لگیا دیسی گھی دے نال، تے اس توں علیحدہ وی نا ساگ آیا وا جیہڑا تڑکنے والا وا۔ ماشاءاللہ، یقین کرو کہ بڑا مزیدار ساگ بنیا۔ آپی، بہت بہت شکریہ۔ ماشاءاللہ، بہت ٹیسٹی اور تڑکے والا ساگ جیہڑا نا اینا مزیدار آیا نا، تسی جیہڑا دیسی گھی دا تڑکا لایا نا، ہور وی زیادہ مزہ آ رہیا۔ الحمدللہ جی، روٹی اسی روک دتی ہے۔ ساگ ساڈا اوداں ہی پیا آ، روٹی وی اوداں پئی ہے۔ تے میں سوچیا جی چائے ساڈی بن جائے گی نا، تے چائے دے نال ساگ، روٹی تے نال چائے دی اک چسکی لاواں گے نا، تے مزہ آئے گا روٹی دا۔ چائے دا کلر دیکھو کنا پیارا ہے جی، ماشاءاللہ۔ اجے بوائل نہیں ہوئی، ہو رہی ہے بس تھوڑی دیر تک۔ الحمدللہ جی، چائے بن گئی، ساگ اوپن کر لیا تے آہ روٹی ہے تے ایہہ جی ہن شروع کرن لگے آں۔ ماشاءاللہ جی، بہت مزہ آئے گا۔ او چھیتی آ جا، چھیتی، میرے کول نہیں رہیا جا رہیا۔ مقدس جی اندر گئی ہے امی نوں چائے دین واسطے۔ تینوں پتہ میرے منہ چ پانی آ رہیا، چھیتی آ جا، سال ہی لا دتا توں۔ چل، میں جنت دی نا اوہ بند جتی پائی ہوئی سی، میں اوہ لاہندی سی، میں کہیا، امی کہندی گرمی ہے، ہیٹ پہنچے گی۔ چلو۔ ہن چاہ دی چسکی لا تے چاہ دس کداں دی بنی آ۔ او تیری چاہ تھلے پئی۔ چسکی لا تے کداں دی بنی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صحیح ہے۔ آئے ہائے، ساگ مکھن نال تڑکیا ہویا، نال روٹی، نال کڑک چائے۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔